میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں بل تمہیں بھی کوڑی ہوگی سنے پتیاں سنے بیاں او جیڑے کم کماون ماواں سویو کماویاں تیاں بھائی جیڑا بیج بیجیا پھل بھی تو ہی لگنا باپ جوا کھیڑے تو پتر نشہ کرے گا نا باپ فلم ایک ہے تو پتر کی میں نمازی ہو سکتا ہے ماں سارا دن فیس بک تے انڈیا دی فلم ویک دی روے تے ایک کیویں ہو سکتا کہ اس ماں دی گوچ پلن والا ولی بن جاوے حافظ قرآن بن جائے ہو کیویں سکتا ہے حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے حضرت انس بن مالک دے شاگرد نے فرماندے میں ویکھیا ہے کہ نوجوان چوک وچ اپنے بڈھے باپ نو پیا مارے لوگ کٹھے تے لان تان کر دے نے نوجوان تینوں حیا نہیں ہو بڈھے باپ نو پیا مارنا ہے تے آپ فرماندے نے بڈھا باپ آکھیو لوکو میرے پتر نو کچھ نہ آکھیا جے دا قصور کوئی نہیں انہوں کچھ نہ آکھیا جے دا قصور کوئی نہیں فرماندے نے میں قریب جا کے آکھیا بابا تیرا پتر تینوں کیوں پیا مار دے تے بابا کہنے لگا حضور ایتھے میں بھی اپنے ابے نو مار دا ہوں دا ساج میرا پتر میں نو اوتھے لے آکے پھر مار دا ہے جو باپ نے کرنا ہے پتر نے بھی وہی کرنا ہے جو ماں نے کرنا ہے تے یقیناً بیٹی بھی وہی کرے گی پہلے تسی اپنا اپنا کردار ٹھیک کرو پھر اولاد کو امیدہ رکھو مسجد چاذان ہوئے باپ پتر انگلی نہ لگا کے ٹور جائے مسجد چاذان ہوئے ماں آٹا گندی اٹھ کے مسلح کھلو جائے بیٹی ضرور کھلوے گی اپنے گھرانچ پردے دا اپنے گھرانچ نماز دا اہتمام کرو اپنے گھرانچ شریعت مصطفیٰ نافذ کرو اپنے وجود اچھے فٹ دا وجود ادھے تو تسی نظام مصطفیٰ نافذ کر نہیں سکتے کہ تقاضا ایک کر دیو کہ ملک پاکستان سارے ملک چ نظام مصطفیٰ آ جائے پہلے اپنے وجود تے نظام مصطفیٰ نافذ کر پہلے آج جڑا 6 فٹ دا وجود ہے انہوں تے محمد عربی دا تابع بنا پہلے اپنے آپ تے مصطفیٰ دی ذات چگم کر آری بلہ لوگ فرماندے نے دل دل برنوں دے دئیے تے کر چھڑیے نظر آنا پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ